اج دے جمعۃ المبارک دے اندر میرا موضوع ہے معراج النبی صلی اللہ علیہ وآلہ وسلم۔ سامعین محترم، میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نو اللہ نے بڑیاں عظمتاں، بڑیاں شاناں تے بڑا مقام دیتے نے۔ اللہ نے اپنے محبوب نو سراپا معجزہ بنا کے بھیجا ہے۔ دیے معجزے انبیاء کو خدا نے، ہمارا نبی معجزہ بن کے آیا ہے۔ تو اللہ رب العزت نے اپنے پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم نو ایک معجزہ معراج بھی عطا فرمایا ہے۔ سامعین محترم، یہ اس سال ہویا ہے جدو جناب ابو طالب اور حضرت سیدہ خدیجۃ الکبریٰ سلام اللہ علیہا دا جدو وصال ہویا تے میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم غمگین رہن لگ پے۔ اس سال نو اللہ نے عام الحزن، اللہ دے محبوب نے عام الحزن فرمایا۔ فرمایا سارا سال غم دا سال۔ اللہ دے پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم نے پریشانی دا اظہار کیتا۔ رب کائنات نے اپنے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم نو پھر معجزہ معراج عطا کیتا۔ رب کائنات نے فرمایا جبریل، جی رب جلیل، فرمایا جنت نو سجا دے، جہنم نو بجھا دے۔ یا اللہ، جویں تیرا حکم ہے جنت نو مزید نکھار دیتا گیا، سجا دیتا گیا، عرش نو سجایا گیا۔ آج عرش کیوں سجایا جا رہا ہے؟ کوئی مہمان بلایا جا رہا ہے۔ میکائیل نو کہہ دیو رزق دی تقسیم موقوف کر دے وے۔ اسرائیل نو کہہ دیو آج کسے دی جان قبض نہیں کرنی۔ یا اللہ ٹھیک ہے، جبریل علیہ السلام نے جدو سب کچھ کر لیا تے رب کائنات دی بارگاہ وچ عرض کیتی، یا اللہ ہن کی حکم ہے؟ فرمایا جنت ٹر جا، جنت دے باغاں وچ چلا جا، اتھو ایک یار لئی سواری بھی لے کے چلا جا۔ سامعین محترم، اللہ رب العزت نے جبریل نو حکم دیتا، جبریل گئے جنت دے اندر جا کے ویکھیا کہ بہت سارے براق ٹہل رہے نے۔ ایک ویکھیا بڑا سونا، دوسرا ویکھیا ہے او دے تو بھی زیادہ سونا۔
تیسرا ویکھیا ਉਹਦੇ ਤੋਂ ਵੀ ਜ਼ਿਆਦਾ ਸੋਹਣਾ। ਜਿਬਰੀਲ ਵੇਂਦੇ ਗਏ ਤੇ ਜੰਨਤ ਦੇ ਅੰਦਰ ਇੱਕ ਬੁਰਾਕ ਨੂੰ ਵੇਖਿਆ ਜਿਹੜਾ ਰੋਂਦਾ ਪਿਆ ਹੈ। اللہ اللہ قربان جائیے جبریل امین، آپ نے پوچھا کیوں رونا ہے، اج رون دا دل نہیں تو کیوں رونا ہے، اج رون دا لمحہ نہیں، اج رون دیاں گھڑیاں نہیں، تو کیوں رونا ہے۔ کہن لگا جبریل جدو دا اللہ نے سانو بنایا ہے، اللہ نے پیدا فرمایا ہے، اللہ نے ساڈی تخلیق کیتی ہے، اودو دا بس نام محمد سنیا ہے، پتہ چلیا ہے ایک براق نے محبوب دی سواری بننا ہے، اس واسطے روندا پیاں واں، پتہ نہیں میں محبوب دی سواری بننا ہے یا نہیں بننا، تا پیا رونا واں، تا پیا رونا واں۔ فرمایا جبریل نے باقی سارے علاج پہ کر دے لے، باقی سارے جشن پہ کر دے لے، باقی سارے خوشیاں پہ کر دے لے، تو کیوں رونا ہے؟ کہندا ہے اپنے مقدراں تے رونا وا، کتھے کملی والا محبوب، کتھے میں، کتھے محبوب، کتھے میں، اللہ دے محبوب دی سواری بننا ہے، ایک براق نے تا تے روندا پیاں واں۔ جبریل بھی مزاج شناس سن کملی والے محبوب دے، فرمایا رو نہیں، اللہ نے تینوں محبوب دی سواری لئی قبول کر لیا۔ تے پھر میرے پیرے باؤ نے او دی اس کیفیت دی ترجمانی کیتی، کہنا جبریل نو میں کو جی میرا دل بر سونا، اتے میں کیوں کر اس نو باواں، میں کو جی میرا دل بر سونا، تے میں کیوں کری اس نو باواں، ویڑے ساڈے وڑی دالائی، تے پئی لکھ وسیلے پاواں، نام سونی اوے لا گڑ پلے، تے میں کیوں کری یار مناواں، اے دکھی ہمیشہ رسی حضرت باہو،
کدے روندڑی نہ مر جاواں کملی والا محبوب غریباں نال بڑا ہی پیار کردا ہے، عاجزی رکھن والا نال، محبت کرن والا نال، پیار کرن والا نال مدینے والا بڑا ہی پیار کردا ہے۔ ویکھا نہیں جدو حضور مدینے تشریف لے گئے، اوے کلی ماڑی سی حضرت ایوب دی، ڈاچی جا کے رکی محبوب دی، ماڑیاں دا پرونا مل کے پڑھ لو، ماڑیاں دا پرونا سونا نبی، ماڑیاں دا پرونا سونا نبی، کوٹھیاں تے چڑھے ویکھ دے رہ گئے، ماڑیاں دا پرونا ساڈا نبی، فرمایا براق چپ کر جا، او تے آ گئی ماڑیاں نو سینے لانے۔ جبریل نے لیا براق، یا اللہ اور کی حکم ہے؟ فرمایا کہ جنت وچوں حلا بھی لے لے۔ یا اللہ لے لیا ہے، فرمایا کہ امامہ بھی لے لے، جڑا جنت دے اندر یار دے سر تے سجانا ہے، اس امامے دے کولو کھڑو کے رب دے فرشتے درود پڑھ دین۔ فرمایا او امامہ بھی لے لے، جبریل نے امامہ بھی اٹھا لیا، حلا بھی لے لیا، فرمایا نال سونے دے برتن بھی لے لے، اسی یار نو اج وضو کرانے دے وچ۔ جبریل نے لے لے، مولا کی حکم ہے، فرمایا براق بھی لئی جا، اے سامان بھی لئی جا، یا اللہ اور کی حکم ہے؟ فرمایا کلا نہ جاویں، 70,000 فرشتے بھی نال لئی جا، اسی یار نو جلوس نال لیا ہونا ہے۔ یا اللہ ٹھیک ہے، دوجی روایت پڑھن لگا ہاں، فرمایا میکائیل نو بھی کہہ دیو 70,000 لے لین، اسرائیل نو بھی کہہ دیو، اے سارے ہی فرشتے 70,000 لے کے کیڈا وڈا حضور دی معراج والا جلوس ہوئے گا، جدو جبریل سونے دے بوئے تے آیا ہوئے گا۔ جبریل آ گئے، تیرے تے میرے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت ام ہانی دے گھر آرام پہ کر دینے۔ او محبوب جڑا ساری رات کدی ستا ہی نہیں ہے، آج بڑے نازاں نال پیا ستا ہی۔ جبریل آئے، یا اللہ تیرا محبوب آرام پیا کرتا ہے، چھت تو سوراخ کیتا، جبریل آ گئے،
یا اللہ ان کی حکم آواز دیواں، فرمایا آواز دے کے جگاونا بھی جرم نہیں ہے۔ کسی نو آواز دے کے جگاو تو جرم نہیں، فرمایا آواز مار کے جگانا بھی جرم نہیں، پیر تو پکڑ کے ہلا کے اٹھانا بھی جرم نہیں۔ فرمایا یا اللہ ابراہیم کولوں بھی گیا وا، موسیٰ کلیم اللہ کولوں بھی گیا وا، 1.25 لاکھ نبیاں کولوں گیا وا، پر سونیا انج دے منظر وچ نہیں گیا جویں اج تیرا محبوب خراما خراما ستا پیا ہے۔ آج کی حکم ہے، فرمایا جبریل اج واج نہ ماری، یا اللہ پھر کی حکم ہے، فرمایا دے وجود تے غور کر، تو ایک دن عرض کیتی تھی یا اللہ مینوں سارا ہی نور دا بنایا، میرے ہوٹ کفوری بنائے نہیں، یا اللہ بالکل سوال کیتا سی، فرمایا آج تیرے سوال دا جواب ہے، وجود تے غور کر، ہوٹ کفوری کا دے لئی بنائے نے۔ کفور ہوندہ ہے ٹھنڈا، کیوں جی؟ آئے اگلے پرانے بندے بابے ڈگیاں نو دیندے ہیں، وہ ڈگیاں نو دیندے ہیں نا کفور، اے تے دنیا دا کفور ہے تے جدے ہوٹھ جنت دے کفور نال بنے، یار تے دنیا دا کفور ہے نا، دنیا دا کفور اتنا ٹھنڈا ہے تے جدے ہوٹھ جنت دے کفور دے بنے ہوں۔ یا اللہ ٹھیک ہے، ہوٹ میرے کفور دے نے، فرمایا میرے محبوب نو، میرے محبوب دیاں تلیاں نو آج اپنے کفوری ہوٹاں نال بوسا دے دے۔ او میاں میں سوال کرنا چاہنا وا، پوچھنا چاہنا وا، جے کوئی بندہ ستا ہوئے اونوں چم کے جگانا ہوئے، دسو بلا کنا تک بندے نو جھکنا پیندا ہے؟ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ کوئی ستا ہوئے انہوں جگانا ہوئے تے جگانا بھی چم کے ہوئے، چمنا بھی اوٹھاں دے نال ہوئے، انہوں جگانا ہوئے، دس بلا مسئلہ تو مینوں دس انہوں کیویں جگاویں گا، کنا تک جھکنا پوے گا، کنا تک زمین دے نیڑے آنا پوے گا۔ جبریل ان جائے رکوع دی شکل اندر آئے، بہ گئے، جبریل نے محبوب دیاں تلیاں نو بوسا دتا ہی۔ عرض کیتی قدمان چم کے جبریل نے، عرض کیتی جبریل نے قدمان چم کے، سونے اٹھ پو حق دا پیغام آ گیا، تلیاں نو عرض کیتی جبریل قدماں نو چم کے، اٹھ پو رب دا پیغام آ گیا، او سواری لئی در تے برا کا
आए वागा फड़न लई सोनिया गुलाम आ गया अर्ज कीती जिबरील कदमां नूं चुम के मेरे महबूब ने अख खोली माज़ाक दी अख खुली फरमाया जिबरील किवें आ जिबरील अर्ज कीती इन्नल्लाह अस्ताका इला लिकाइका या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम सोने महबूबा मैनू पुछदे हो मैं किवें आया वां सोने रब फरमांदा है दुनिया सुती पई है मेरा यार मैनू मिल जावे जिबरील अर्ज कीती होनी आका तेरी मेराज के तू अर्शे बरी तक पहुंचा मेरी मेराज के मैं तेरे कदम तक पहुंचा अल्लाह अल्लाह कुर्बान जाइए फिर जिबरील ने महबूब नूं वुज़ू कराया सोने दे बर्तन दे अंदर अल्लाह दे महबूब ने वुज़ू कीता जेड़ा वुज़ू वाला पानी सी जिबरील लई फिर एक इम्तिहान आ गया बड़ियां अकलां दा मालिक जिबरील बड़े इल्मां वाला जिबरील बड़ियां शानां वाला जिबरील अर्ज करदा है सोनिया तेरे रब तेरे महबूब ने अल्लाह सोनिया तेरे महबूब ने वुज़ू कर लिया है हुण पानी कित्ते फेंकां आला हज़रत ने भी कलम उठाया आप फरमाते ने बचा जो उनके तलवों का दोवन बनाओ जन्नत का रंगो रोगन समझ आई फरमाया जिबरील मेरे महबूब है वुज़ू वाला पानी फरमाया जन्नत दियां दीवारां नाल मल दे बचा जो उनके तलवों का दोवन बनाओ जन्नत का रंगो रोगन फरमाया जन्नत दियां दीवारां नाल भी मल दे जन्नत दियां हूरां नूं भी दे दे फरमाया सितारा नूं भी अता कर दे इन्हां दी रोशनी वध जाएगी फरमाया मेरे महबूब दा पानी इन्हां नूं खैरात कर दे या अल्लाह तेरा महबूब नूं हुण की पेश करा फरमाया हुण हुल्ला पेश कर जदों यार ने हुल्ला पहनिया हुल्ला किहो जिहा सी कदमा तक आन वाला लिबास सी जदों अल्लाह दे महबूब ने पहनिया रब दे महबूब तैयार हो गए इमामा सिर ते रखिया फरमाया जिबरील चल पर जदों उल्ला पनाया आशक ने एक गल बड़ी कीमती लिखी है जाया ना करी बड़ी कीमती गल है फरमाया जदों हुल्ला पहनाया फरमाया सोनिया बशरीयत दे सारे ही पर्दे ला छड़ फरमाया 70,000 बशरीयत दे पर्दे अल्लाह ने यार दे उत्ते पाए ने फरमाया एक पर्दा उठ जाए कायनात जल जाए फरमाया सोनिया अज 70,000 पर्दे बशरीयत दे ला के जन्नत दा उल्ला पा के आ अल्लाह अल्लाह कुर्बान जाइए जदों मेरे ते तेरे प्यारे महबूब सल्लल्लाहु अलैहि वसल्लम तैयार हो गए चले ने
براق آ گیا، براق دے اتے میرے مصطفیٰ نے قدم رکھیا ہے، حضور دیاں اکھاں وچوں آنسو آ گئے، حضور رون لگ پے۔ رب کائنات نے فرمایا جبریل جی، رب جلیل فرمایا پوچھ میرے محبوب کولوں ہن رون دا مقام نہیں، کیوں رونا ہے؟ جبریل عرض کیتی آقا کیوں پہ روندے ہو؟ فرمایا جبریل اج مینوں میری امت یاد آ گئی، امتی امتی لب پہ جاری رہا، مل کے پڑھ لو امتی امتی لب پہ جاری رہا، امتی تیری کسی مت پہ لاکھوں سلام۔ فرمایا مینوں میری امت یاد آ گئی، فرض کیتی سونیا رب پوچھدا ہے کی حکم محبوبہ دس، عرض کیتی اج میرے لئی براق آیا ہے، میرے لئی اہتمام پہ ہوندے نے، کل قیامت دا دن ہوے گا، سورج سویلے دے تے ہوے گا، زمین تانبے دی ہوے گی، میرے امتی قبراں وچ اٹھن گے، 50,000 سال دی مسافت ہوے گی، پل سرات دی 50,000 سال دا دن ہوے گا، فرمائے نہ لمبی مسافت پل سرات دی میرے امتی کیویں گزرن گے، تھلے جہنم دی اگ ہوے گی، اتے پل سرات اینا لمبا سفر کیویں گزرن گے۔ فرمایا جبریل میرے محبوب نو فرما دیو پریشان نہ ہوے، جڑے تیرے امتی ہون گے تیرے نال پیار کرن والے ہون گے، یوم نحشر المتقین الی الرحمن وفدا۔ فرمایا اسی قبراں تے سواریاں بھیج دیواں گے، او قبراں تے سواریاں آ جان گیاں، انہاں سواریاں تے سوار ہو کے، ایسے واسطے محبوب نے فرمایا قربانی دے جانور نو موٹا کرو، فرمائے نو خوب پالو۔ عرض کیتی آقا جی کیوں؟ فرمایا پل سرات تے سواری ہون گے، قبر تے آ جان گے سواری لئی۔ تو سامعین محترم، کریم آقا نو امت دا کتنا درد ہے، کتنا درد ہے میرے مصطفیٰ نو۔ ولادت ہوئی امتی، معراج ہوئی امتی، دو راتاں بڑیاں ہی اہم راتاں نے، ایک ہجرت دی رات ہے، ایک معراج دی رات ہے۔ ہجرت دی رات والا سفر بھی بڑا ہے، لیکن جے او سفر ہے تے سفر معراج بھی تے ہے نا۔ اللہ نے یار نو معراج کرایا، ایتھو مسجد حرام تو ابتدا ہوئی۔ اللہ نے قرآن میں فرمایا سبحان الذی اسری بعبدی لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي بارکنا حوله لنریه من آیاتنا انه هو السمیع البصیر۔ انشاءاللہ بفضل خدا
اگلے جمعۃ المبارک دے کے بیان ہوئے گا۔